نبی کریم علیہ السلام دے دادا جی جڑ ویلے ابرا دے قریب آئے، آپ نے فرمایا میں اپنے اونٹ لین آیا ہوں۔ ابرا کہن لگا مینوں تینج لگدا سی تو میرے کول کعبے دی سفارش لے کے آیا ہے کہ میں کعبہ نہ گراواں، پر بڑے افسوس دی گل ہے تو تے اپنے اونٹاں دا سودا کرنے آیا ہے۔ نبی کریم دے دادا جی نے فرمایا اونٹ میرے نے گھر کعبہ رب دا ہے۔ آپ نے فرمایا میں اپنی چیز لینے آیا ہوں۔ فرمایا میں تے اللہ دے گھر دی طواف او دے میں گھر دی حفاظت لیاں، پر آپ نے فرمایا میرے اونٹ مینوں دے دیں، گھر جانے تے گھر والا جانے۔ آپ نے فرمایا میرے اونٹ مینوں واپس کر دیں۔ نوجوانوں اللہ نے پھر ابابیل بھیجے، ابابیل نے آ کے رب دے گھردیاں حفاظت کیتیاں۔ نوجوانوں مینوں تانوں اپنا گھر بڑا پیارا لگدا ہے، اللہ نو اپنا گھر اتنا پیارا لگدا ہے۔ اللہ نے فرمایا ان اول بیت وضع للناس للذی ببکۃ مبارک وہدی للعالمین۔ انسان جد کعبے وال ویکھدا ہے اللہ نو ایڈا پیارا لگدا، رب دے گناہاں دی معافی دے دیندا ہے۔ حاجی جدوں گھر چ لباس پہن کے ٹر دینا ہے، احرام بن کے ٹر دینا ہے، نوجوانوں انسلیا لباس پا کے تے گھراں چ پیدل ہی ٹر پیندے نے۔ نہ سر تے امامہ، نہ سر تے تاج، نہ کوئی تخت، نہ کوئی امیری ہے، نہ کوئی دولت ہے، انسلیا لباس پہن کے ٹر پیندے نے۔ امیر دا بھی ہوئی لباس ہے، غریب دا بھی ہوئی لباس ہے۔ کفن دی طرح دو چادراں لے کے تے مردیاں دی طرح ٹر پیندے نے، جویں مردے نو قبرستان لے کے جایا جاندا ہے۔ او دی نہ کوئی خواہش ہوندی ہے، نہ کوئی ارادہ ہوندا ہے، او مردہ حالت دے اندر ٹر پیندا ہے۔ انسان بھی کفن دی طرح دو چادراں لپیٹ کے کعبے والا جاندا ہے۔ جدوں حج بیت اللہ دی سعادت حاصل کردا ہے، پھر اوتھے جا کے پتھراں تے بیٹھ کے روندا ہے، کدے مینا کدے مزدلفہ کدے عرفات دے پتھراں تے رو کے کہندا ربا 4000 سال پہلے جتھے تیرے ابراہیم نے دعاواں منگیاں میں اوتھے دعاواں منگنے آیا ہوں، جتھے بی بی ہاجرہ نے دوڑاں لگائیاں میں اوتھے دوڑاں لگانے آیا ہوں۔ یا اللہ جتھے ابراہیم نے پتر دی قربانی کی تھی میں اپنی خواہشاں قربان کرنا آیا ہوں، میں اپنی مین قربان کرنے آیا ہوں۔ حاجی رو کے کہندا ربا تو بلایا میں آ گیا ہوں، تو بلایا میں آ گیا ہوں، میرے بخت سوالے تو بلایا میں آ گیا ہوں۔ ادھر حاجی رو رو کے دعاواں کردا ہے، ادھر اللہ فرماندا فرشتے آؤ، انہوں پتہ ہے دا اللہ میں آؤں، انہوں پتہ ہے دا رب میں آؤں، انہوں پتہ ہے دا بخشنا ہار میں آؤں۔ اللہ فرماندا ہے رو رو کے دعاواں پہ کر دینے۔ اللہ فرماندا ہے فرشتے آؤ، اے میری عظمت خلاف ہے، کوئی ایڈی دوروں چل کے میرے بوبے آ جائے نہ خالی بھیج دے ماں۔ اللہ فرماندا ہے فرشتے گواہ ہو جاؤ، اور جنہ میرے گھر دا حج کیتا ہے میں نہ دے سارے گناہ معاف کر دیتے نہیں۔ فرشتے عرض کر دے نہیں یا اللہ بس اینا ہی ثواب ہے۔ اللہ فرماندا نا نا حاجی نو تے معافی دے دیتی ہے، ان جیڑا حاجی دی زیارت کرنا وے گا جدے لی حاجی دعا کر دے وے گا میں انہوں ہی معاف کر دے وہاں۔ جڑا ایمان دی حالت وچ ایک بار کعبے نو ویکھ لوے اللہ او دے گناہ سارے پچھلے معاف کر دیندا ہے۔ او انج گناہاں تو پاک ہو جاندے جویں اج اپنی ماں دے بطن وچوں پیدا ہویا، یعنی اس قدر او پاکیزہ ہو جاندے۔ تو گرامی قدر حضرات حج بیت اللہ کرنا ایک ایمان والے واسطے زندگی دی سب تو بڑی سعادت ہے کہ وہ اپنے رب دے حضور پیش ہو جائے۔ نبی کریم علیہ السلام نے حج بیت اللہ دی فضیلت دے متعلق ارشاد فرمایا جنہوں اللہ طاقت دے وے استطاعت دے وے اور اس کے باوجود بھی وہ حج نہ کرے، فرمایا چاہے وہ یہودی ہو کے مر جائے چاہے عیسائی ہو کے مر جائے، یعنی وہ دے ایمان دی گارنٹی کوئی نہیں۔
جڑا استطاعت اور طاقت ہون دے باوجود بھی اللہ دے گھر دا حج نہ کرے. حج بیت اللہ دی سعادت حاصل کرنا ایک ایمان والے واسطے زندگی دا سب تو بڑا ارادہ او دے دل دی خواہش ہے. قرآن مجید اندر اللہ رب العزت نے ارشاد فرمایا وَلِلَّهِ عَلَى النَّاسِ حِجُّ الْبَيْتِ مَنِ اسْتَطَاعَ إِلَيْهِ سَبِيلًا. فرمایا کہ جنہاں وچ اللہ نے استطاعت دیتی، جنہوں اللہ نے طاقت دیتی، یعنی دنیا دا مال بھی ہوئے اور جسم وچ طاقت بھی ہوئے، فرمایا او ضرور بھی ضرور میرے گھر دا حج کرے. اللہ دے نبی حضرت ابراہیم خلیل اللہ علیہ السلام نے جدو کعبہ بنایا تو کعبہ بنا کے تو آپ اپنے بیٹے حضرت اسماعیل علیہ السلام دے نال جدو کھڑے ہو گئے تو عرض کی تھی یا اللہ تیرا گھر بن گیا ہے، ہن میں کوئی مزدوری منگ لواں. اللہ نے فرمایا جی ابراہیم تسی منگو. عرض کی تھی یا اللہ ربنا وبعث فیہم رسولا، ایک تے دعا کی تھی کہ یا اللہ منو کملی والا عطا فرما دے، میری نسل چو پیدا فرما. اس ویلے اللہ رب العزت نے ارشاد فرمایا کہ ابراہیم ہن میرا گھر بنایا ہے، میرا بیت اللہ بنایا ہے، تے ایتھے لوگاں نے حج کرنے واسطے آنا ہے، تے ذرا لوگاں دے حج واسطے اعلان تے کرو. ابراہیم علیہ السلام تے اسماعیل علیہ السلام دوویں باپ تے پتر کعبے دے سامنے کھڑے تے حجر اسود تے یا مقام ابراہیم تے کھلو کے نا ابراہیم نے اس ویلے ایک دعا کی تھی اور اعلان کیتا. اعلان کیے فرمایا بَأَذِّن فِي النَّاسِ بِالْحَجِّ، ارشاد فرمایا کہ بلاؤ لوگوں میرے گھر واسطے، میرے حج واسطے. ابراہیم علیہ السلام ہن مقام ابراہیم تے کھڑے ہو گئے تے آپ نے فرمایا حضرات ایک ضروری اعلان سنو وَأَذِّن فِي النَّاسِ بِالْحَجِّ، اللہ سانو حکم فرما رہے کہ حج کرو، آؤ میرے گھر دا طواف کرو. تو حضرت ابراہیم علیہ السلام نے اس ویلے عرض کی تھی وَأَذِّن فِي النَّاسِ بِالْحَجِّ يَأْتُوكَ رِجَالًا وَعَلَىٰ كُلِّ دَامِرٍ يَأْتِينَ مِن كُلِّ فَجٍّ عَمِيقٍ. یعنی کہ اللہ فرماتا کہ سونے جب تو اعلان کرے گا پھر اے پیدل میرے گھر وال دوڑن گے، پھر اے دبلیاں پتلیاں اونٹنیاں تے جڑیاں سفر کر کر کے تھک کے دبلیاں پتلیاں ہو گئیاں انہاں تے بیٹھ کے یعنی اپنی اپنی سواریاں تے میرے گھر وال آون گے. پیدل حج دا بھی اللہ نے ذکر فرمایا. میں انشاءاللہ ادھر تک جا کے گفتگو عرض کرنا، بلکہ نبی کریم علیہ السلام نے بیت اللہ شریف دا پیدل حج کرنے واسطے اے فضیلت عطا فرمائی. فرمایا جڑا سواری تے آوے او دی سواری دے ہر ایک قدم دے بدلے اللہ 70 نے کیا دے دے، پر جڑا پیدل حج کرے اور ہر قدم دے بدلے اللہ انہوں 700 حرم دیاں نیکیاں عطا کر دے. صحابہ عرض کیتی یا اللہ یا رسول اللہ اس 700 حرم دیاں نیکیاں تو کی مراد ہے؟ فرمایا کعبے چ ایک نیکی کریے تے لکھ دا ثواب ہے، او دے ہر قدم دے اتے اللہ 700 حرم دی نیکی عطا کر دے. تو ہر نیکی لکھ نیکی جس برابر ہے، عام نیکی نہیں. فرمایا حرم دیاں 700 نیکیاں دے برابر اللہ انہوں ثواب عطا کرے گا. تو گرامی قدر حضرات پیدل حج کرنا یہ بہت بڑی فضیلت ہے. پاکستان چو بھی پچھلے سال میں گیا حج بیت اللہ واسطے تے کچھ حاجی پیدل حج کرنے واسطے گئے. اسی کتابت پڑھنے آ کہ 1500 سال دی اسلام دی تاریخ دے اندر بے شمار بزرگ اولیاء کرام اور بے شمار لوگاں نے اللہ دی بارگاہ چ پیدل حج کیتے. اللہ نے انہوں فضیلت عطا کیتیا. گرامی قدر حضرات ابراہیم علیہ السلام ہن کعبے دے سامنے کھلو گئے تے آپ نے اعلان کیتا. پڑھیے قرآن سارے بولو گے سبحان اللہ بھائی، تھوڑا اور زور لگاؤ بلا. یہ سارے دیوانیاں دی اپنی اپنی محبتہ نے، کوئی سائیوال تو آیا ہے، کوئی اوکاڑے تو آیا ہے، کوئی قصور تو آیا ہے، کوئی لاہور تو آیا ہے، کوئی شیخو پورے تو ہے. تو سارے ماشاءاللہ پنجاب اور پاکستان دی نمائندگی ہوندی ہے، اپنی اپنی محبتہ لے کے سارے آندے نے. اللہ سارے نو اجر کثیر عطا فرمائے. اللہ دے نبی حضرت ابراہیم علیہ السلام کعبے دے سامنے کھڑے ہو گئے. فرمایا وَأَذِّن فِي النَّاسِ بِالْحَجِّ يَأْتُوكَ رِجَالًا وَعَلَىٰ كُلِّ دَامِرٍ يَأْتِينَ مِن كُلِّ فَجٍّ عَمِيقٍ.
اللہ دے نبی نے جڑے ویلے حج واسطے اعلان کیتا علماء نے ارشاد فرمایا جڑے بچے ماما دے شکما دے اندر سن انہاں بھی ابراہیم دی آواز سن لئی جڑے اپنے باپ دی پشت دے اندر سن انہاں بھی ابراہیم دی آواز سن لئی جڑیاں روح عالم ارواح دے اندر نے انہاں بھی ابراہیم علیہ السلام دی آواز سن لئی جدی روح نے ایک باری لبیک کھیا زندگی چے کا حج کرے گا جدی روح نے 2 مرتبہ لبیک کھیا زندگی چے 2 حج کرے گا جدی روح نے جنی مرتبہ لبیک کھیا اتنے حج کرے گا نوجوانوں ابراہیم علیہ السلام نے 4000 سال پہلے پکارے آؤ حاجی اج حج کرنے واسطے جا رہے پر انہاں دی روح نے عالم ارواح ابراہیم علیہ السلام دی آواز سن لئی پتہ چلیا نبی 4000 سال پہلے پکارے امتی عالم ارواح سن لیندے تے جے امتی پکارے نبی بھی سن لیندا بھائی نبی پکارے تے امتی عالم ارواح سن لیندے تے جے امتی پکارے تسی بولے نہیں سبحان اللہ بھائی جی امتی پکارے تے کملی والا بھی تے مدینے سن لیندے نا گرامی قدر حضرات ابراہیم علیہ السلام نے اعلان کیتا آؤ حج کرو یہ مطلب ہے حج ابراہیم علیہ السلام دے دور وچ بھی ہے سی پر نہیں تاریخ پڑھ کے ویکھو حج اس تو پہلے بھی سی آج بھی بلکہ حضور علیہ السلام نے فرمایا اللہ دے نبی آج بھی حج کرنا ہوندے نے فرشتے بھی حج کرنا ہوندے نے نبی کریم حج واسطے جا رہے تھے اچانک نبی کریم نے فرمایا وعلیکم السلام صحابہ نے عرض کی تھی یا رسول اللہ سلام تے کسے لے آئی نہیں تے جواب کنوں دیتا جی حضور نے فرمایا حضرت عیسیٰ علیہ السلام حج کرن جا رہے نے انہوں میں نے سلام آکھیا میں جواب پہ دینا ہوا یہ مطلب ہے کہ آج بھی نبی حج کرنے واسطے فرشتے حج کرنے واسطے آندے نے انسان نو اتھے پتہ ہی نہیں کیسی کیسی مخلوقات اللہ دے کردہ حج کرنے واسطے آندیا نے حج اسلام تو پہلے بھی ہو رہا اسلام تو بعد الحمدللہ آج تک اور تا قیامت حج ہوندہ رہے گا حج دی اللہ نے قرآن مجید اندر جڑے فضائل بیان فرمائے اوتے موجود ہیں احادیث جڑے بیان فرمائے موجود ہیں اللہ نے جدو حضرت آدم نو بناندہ ارادہ فرمایا نا تو خالق نے فرمایا فرشتے اکٹھے ہو جاؤ سارے اکٹھے ہو گئے فرمایا اذ قال ربک للملائکۃ انی خالق بشرا من طین فرمایا میرا ارادہ ہے کہ میں ایک انسان مٹی دے نال بناواں ایک بشر بناواں انی جاعلک للناس انی جاعل فی الارض خلیفہ میں زمین تے اپنا ایک خلیفہ بنان والا فرشتے آکھے یا اللہ نہ بنائی تو پہلے جنات نو بنایا انہوں نے تباہی کر دی تھی زمین ہوتے میں یفسد فیہا ویسفک الدماء انہاں خون ریزیاں کیتیاں فساد کیتے جنگا کیتیاں ایک دوسرے نو قتل کیتا یا اللہ تو پھر مخلوق بنا لگئے نہ بنائی یا اللہ یہ بھی خون ریزیاں تے فساد کرے گا اللہ نہ بنائی اللہ نے آدم نو بنا لیا ہن فرشتیاں نو خیال آیا کہ اللہ ساڑھے کو پوچھ نہیں سی رہا اللہ سانو دس رہا سی کہ میں بنا لگا تے اساں اللہ نو مشورہ دے دیتا ہورے رب دا تے پکا ارادہ سی کہ انہیں انسان بنانا ہے تے اللہ کے در ساڑھے تو ناراض تے نہیں ہو گیا جتھے بیت اللہ ہے نا کعبہ شریف ہے یہ بالکل آسمان تے اوپر بھی ایک کعبہ ہے او فرشتیاں دا کعبہ ہے انہوں بیت المامور کہندے نے فرشتے بیت المامور چے نماز پڑھ دینے نوجوانوں فرشتیاں نے اللہ دے گھر بیت المامور دا طواف کرنا شروع کر دیتا اللہ نے ارشاد فرمایا فرشتوں کی پہ کر دے ہو عرض کی تھی اللہ سانو لگدا تو ناراض ہو گیا سی تینوں راضی پہ کرنے آؤ اللہ نو فرشتیاں دی ادا پسند آئی اللہ نے فرمایا فرشتے زمین تے اتر جاؤ اس بیت المامور دے نیچے جا کے جدا کعبہ بناؤ فرشتیاں نے زمین تے کعبہ بنایا عرض کی تھی اللہ کعبہ کیوں بنوایا فرمایا تو انو لگا میں ناراض ہو گیا تو بیت المامور دا طواف کیتا میں راضی ہو گیا فرمایا گناہ تے بندیاں بھی کرنے نے جدوں گناہ کر کے میں نو ناراض کر لیں گے او کعبے دا طواف کرن گے میں انہاں تے راضی ہو جاواں پتہ چلیا سی دنیا تے بعد چاہے ساڑھے آن تو پہلے رب نے ساڑھی بخشش دا سامان بنا دیتا اکھا کعبہ بناؤ تاکہ اس گھر دا آ کے طواف کرن تے میں انہاں تے راضی ہو جاواں جدوں پیدل آ کے او دے گھر دا بندہ طواف کر دے نا یاد رکھیو میں تے تسی
اپنے گھر انہوں بلانے ہاں جدنا ساڈا پیار ہوگے. کدے کسے نے دشمن نو بھی گھر بلایا نہیں نا. اسی انہوں دعوت دے کے بلانے ہیں جدنا محبت دا رشتہ ہوئے. تے جے بندہ محبت والے نو بلاندہ ہے تے رب بھی محبت والے نو پیا بلاندہ ہے. جدنا پیار نہ ہوئے رب نو بلاندہ بھی نہیں نا. ادھا یہ مطلب نہیں کہ رب نو سو بندے نہ پیار نے. گناہگار تے سارے ہی نے, انبیاء تو علاوہ گناہگار تے سارے ہی نے. پر رب نو کنے پیارے جنہاں نو رب نے دعوت دے کے اپنے گھر بلائے کہ آکھے وَأَذِّنْ فِي النَّاسِ بِالْحَجِّ. آؤ میں تو انہوں اذن دے رہے ہیں, حکم دے رہے ہیں, آؤ میرے گھر دا طواف کرو. یہ جو ہو سکتا ہے کہ بندہ کسے نو دعوت تے بلاوے تے او آجے تے بندہ ملے ہی نا. بھائی کوئی خود بخود آجے تے مرضی یہ ملی ہے کہ نہ ملی ہے, پر جنہوں دعوت دے کے بلایا ہوئے سبحان اللہ گھر جا کے بولو. جنہوں دعوت دے کے گھر بلایا ہوئے رب دی غیرت دے خلاف ہے کہ رب انہوں بخش کے نہ بھیجے. یہ رب دی غیرت دے خلاف ہے. حضرت شیخ شبلی فرماتے نے میں 17 سال حج کیتا. آپ فرماتے نے 17 سال میرے نال ایک نوجوان حج کردہ سی. میں جدو کعبے جانا انہیں بھی حج کرنا آیا ہونا. وہ جدو کعبے دا طواف کرے نا تو وہ آکھے لبیک اللہم لبیک لبیک لا شریک لک لبیک ان الحمد والنعمت لک والملک لا شریک لک. آپ فرمانو جدو لبیک آکھے نا تے کعبے جو آواز آوے لا لبیک تو نہیں حاضر, تو نہیں حاضر. آپ فرماتے نے میں 17 سال ویخ دریا وہ ہر سال حج کرناوے لبیک آکھے تے کعبے جو آواز آوے لا لبیک. آپ فرماتے نے جو 17واں سال آیا نا تے میں انہوں پکڑ کے ہلا کے تے انہوں میں پوچھا تو سن ہے کہ نہیں. انہیں آکھا جی میں نے سنیا جاندہ ہے. آکھا تو ڈورا تے نہیں, بولا تے نہیں. کہنے لگا نہیں. فرمایا پھر تینوں کعبے جو آواز ہوں دی لا لبیک تے ہر سال آ جانا ہے. تینوں سمجھ نہیں ہوں دی کہ تو اللہ دی بارگاہ دا مردود ہو گیا, رب تینوں نہیں چاہتا, تو کیوں آنا ہے. وہ نوجوان رو کے کعبے بل ویک کے کہنے لگا شبلی یہ آپ ہوا چھڑ کے ٹر جاواں تے کتھے جاواں. کوئی وہ دروازہ وکھانا جڑا انہوں چھڑ کے اتھے ٹر جاواں. نوجوان حضرت شیخ شبلی فرماتے نے میں نہ کھیا اچانک آسمان دے کا کاغذ دا ٹکڑا زمین تے گریا. فرماتے نے میں کاغذ کھول کے پڑھیا اتے لکھیا سی شبلی میرے بندے نو میرے کلوں دور نہ کر. اتے میں اپنے بندے نہ لوڈ پیا کرنا ورنہ 17 سال جنہیں حاجی حج کرنا ہے سارے دا حاجے دے صدقے قبول کردہ رہا. 17 سال میں 17 سال حج سارے حاجیاں دا اے دے صدقے قبول کردہ رہا. اللہ نو اپنا گھر او یار منو تو انو اپنا گھر اتنا پیارا ہے تے رب نو اپنا گھر کنا کو پیارا ہوئے گا. یا جدو ابرہا نے اس بیت اللہ نو گرامان دا ارادہ کیتا کیوں وہ جڑے شہر چ جاندے لوگوں دا استقبال کر دینے کہ فاتح عالم آگئے یمن چٹوریا دنیا فتح کرن. پر جدو مکے آیا نا تو کسے انہوں پوچھے ہی نہیں, وہ دی والے وکھے کسے نے. انہوں خیال آیا میں اتنا بڑا دنیا دا فاتح ہاں, اتنی بڑی میری فوج ہے, میں انہاں دا شہر فتح کرن آیا, لوگ میرے کو ڈر دینے نہ میرا استقبال کرن آئے نے نہ انہاں منوں پوچھے ہے. وہ دے علماء نے دسیا کہ اصل اس مکے دے اندر ایک کعبہ ہے. ایک کعبے دی اتنی تعظیم کر دینے کہ وہ دے تو ود کے تعظیم والا کسے نو سمجھ دے ہی نہیں. تے تینوں کی پوچھن انہیں خیال کیتا کہ میں اس کعبے نو گرائی نہ دے ماں جدی وجہ تو انہاں میری تعظیم نے کی تھی. انہیں ہاتھیاں دا لشکر جدو تیار کیتا. ان نبی پاک دی ولادت تو چند دن پہلے دی بات ہے. نوجوانوں جدو کعبے دے قریب آیا نا تے حضرت عبدالمطلب میرے نبی دے دادا جان آپ دے اونٹ پہ چار دے سن مکے دے بار. انہوں کسے دسیا کہ اے جڑا کعبے دا سردار ہے تے کعبے دا متولی تے مکے دا جڑا سردار ہے اے او دے اونٹ نے. انہیں حضور دے دادا جی دے اونٹ قبضے چلے لے. نبی کریم علیہ السلام دے دادا جی جڑے ویلے ابرہ دے قریب آئے آپ نے فرمایا میں اپنے اونٹ لین آیا ہوں.
ابرا کہن لگا مینوں تینج لگدا سی تو میرے کول کعبے دی سفارش لے کے آیا ہے کہ میں کعبہ نہ گراواں پر بڑے افسوس دی گل ہے تو تے اپنے اونٹاں دا سودا کرنے آیا ہے نبی کریم دے دادا جی نے فرمایا اونٹ میرے نے گھر کعبہ رب دا ہے آپ نے فرمایا میں اپنی چیز لینے آیا ہوں فرمایا میں تے اللہ دے گھر دی طواف او دے میں گھر دی حفاظت لئیاں پر آپ نے فرمایا میرے اونٹ مینوں دے دے گھر جانے تے گھر والا جانے آپ نے فرمایا میرے اونٹ مینوں واپس کر دیں نوجوانوں اللہ نے پھر ابابیل بھیجے ابابیل نے آ کے رب دے گردیاں حفاظت کیتیاں نوجوانوں مینوں تانوں اپنا گھر بڑا پیارا لگدا ہے اللہ نو اپنا گھر اتنا پیارا لگدا ہے اللہ نے فرمایا ان اول بیت وضع للناس للذی ببکۃ مبارکا وہدی للعالمین انسان جد کعبے وال ویکھدا ہے اللہ نو ایڈا پیارا لگدا رب دے گناہاں دی معافی دے دیندا ہے حاجی جدوں گھر چ لباس پہن کے ٹر دینا احرام بن کے ٹر دینا نوجوانوں انسلیا لباس پا کے تے گھراں چ پیدل ہی ٹر پیندے نے نہ سر تے امامہ نہ سر تے تاج نہ کوئی تخت نہ کوئی امیری ہے نہ کوئی دولت ہے انسلیا لباس پہن کے ٹر پیندے نے امیر دا بھی ہوئی لباس ہے غریب دا بھی ہوئی لباس ہے کفن دی طرح دو چادراں لے کے تے مردیاں دی طرح ٹر پیندے نے جویں مردے نو قبرستان لے کے جایا جاندا ہے او دی نہ کوئی خواہش ہوندی ہے نہ کوئی ارادہ ہوندا ہے او مردہ حالت دے اندر ٹر پیندا ہے انسان بھی کفن دی طرح دو چادراں لپیٹ کے کعبے والا جاندا ہے جدوں حج بیت اللہ دی سعادت حاصل کردا ہے پھر اوتھے جا کے پتھراں تے بیٹھ کے روندا ہے کدے مینا کدے مزدلفہ کدے عرفات دے پتھراں تے رو کے کہندا ربا 4000 سال پہلے کتھے تیرے ابراہیم نے دعاواں منگیاں میں اوتھے دعاواں منگنے آیا کتھے بی بی ہاجرہ نے دوڑاں لگائیاں میں اوتھے دوڑاں لگانے آیا یا اللہ جتھے ابراہیم نے پتر دی قربانی کی تھی میں اپنی خواہشاں قربان کرنا آیا میں اپنی مین قربان کرنے آیا حاجی رو کے کہندا ربا تو بلایا میں آ گیا تو بلایا میں آ گیا میرے بخت سوالے تو بلایا میں آ گیا ادھر حاجی رو رو کے دعاواں کردا ہے ادھر اللہ فرماندا فرشتے آؤ انہوں پتہ ہے دا اللہ میں آؤ انہوں پتہ ہے دا رب میں آؤ انہوں پتہ ہے دا بخشنا ہار میں آؤ اللہ فرماندا ہے رو رو کے دعاواں پہ کر دینے اللہ فرماندا ہے فرشتے آؤ اے میری عظمت خلاف ہے کوئی ایڈی دوروں چل کے میرے بوبی آ جائے نانو خالی بھیج دے ماں اللہ فرماتا ہے فرشتے گواہ ہو جاؤ او جنہ میرے گھر دا حج کیتا ہے میں نہ دے سارے گناہ معاف کر دیتے نہیں فرشتے عرض کر دے نہیں یا اللہ بس اینا ہی ثواب ہے اللہ فرماتا نا حاجی نو تے معافی دے دیتی ہے ان جیڑا حاجی دی زیارت کرنا بے گا جدے لی حاجی دعا کر دے بے گا میں انہوں ہی معاف کر دے صرف اللہ سارے نو حج بیت اللہ دی سعادت نصیب فرمائے رب بار بار بلائے بار بار بلائے بلکہ میں تے کریا کرنا ایک واری محبوب بلاوے اسی سر نو پیر بنائے ایک باری ہاتھ چکے دعا کرو ایک باری محبوب بلاوے
اسی سر نو پیر بنائیے اسی سر نو پیر بنائیے جان منگے تے حاضر کریے اسی کدے بھی دیر نہ لائیے تے جان منگے پہ حاضر کریے اسی کدے بھی دیر نہ لائیے کدے نہ یار دار عشقوا کریے پاویں سیک دیاں مر جائیے آزم یار یاری نہ لائیے کہ لائیے اوڑ نبھائیے ایک باری محبوب بلاوے تے اسی سر نو پیر بنائیے حضرت مالک بن دینار رحمت اللہ علیہ فرماتے نے میں گرمی بڑی جیٹھ ہاڑ دیاں توپاں فرماتے نے پتھر پہ تپ دے جانور بھی درختان دے سائے تھلے چلے گئے دوپہر دا ویلا آپ ارشاد فرماتے نے لوگ اپنے گھراں چ گھسے ارشاد فرماتے نے گرمی دی شدت لو پہ چلے تے آپ فرماتے نے مالک بن دینار کے بالکل حود عالم فرماتے نے میں نے کو ضروری کم سی میں دوپہر ویلے گھروں نکلیا تے میں ویکھے کہ معذور بندہ معذور لتا تو معذور ہے وہ اپنے لتا نو گسیٹ دا ہویا اپنے ہتھاں دے نال چلدا نا اپنی لتا نو گسیٹ دا جا رہی ہے حضرت مالک بن دینار فرماتے نے میں حیران ہویا اتنی گرمی گرم زمین پتھر آپ دے قریب جا کے فرمان لگے کہ میں بیٹھ گیا تے میں پوچھا بہت بیٹا کتھے جا رہے ہو کہنے لگا میں حج کرن جا رہا ہوں پیدل حج کر حضرت مالک بن دینار فرماتے نے میں انہوں پوچھا کدوں دا ٹورے ہیں کہنے لگا 10 سال ہو گئے 10 سال ہو گئے نے ٹورے حضرت ابراہیم بن ادم دے بارے میں کتاب بچ پڑھے کہ جو پیدل حج کرن ٹورے ایک قدم اٹھان دے سن تے 2 نفل پڑھ دے سن ہر قدم تے 2 نفل پڑھ دے سن تے اس طرح کر کے تقریباً 20 سال کعبے پہنچے 20 سال وہ معذور کہنے لگا میں نے 10 سال ہو گئے نے میں گھروں نکلے ہوں کعبے جا رہے ہیں مالک بن دینار فرماتے نے میں انہوں آکھیا کہ ٹھہر جا میں تیرے واسطے کسی سواری دا انتظام کرنا تھوڑی دیر آرام کر عصر دی نماز پڑھیں گا ٹھنڈا ویلا ہوئے گا تو پھر سفر شروع کریں کو پانی شانی پی لے کہنے لگا نہیں میں سائیاں دی زیارت لی چلے ہوں سفر بڑا دوراڈا ہے تے کدھر حاج دے دن نہ نکل جان اس واسطے میں رکدا نہیں میں دن بھی سفر کرنا تے رات بھی سفر کرنا کدھر حاج دے دن نہ گزر جاون میں حاج تک کعبے پہنچنا ہے مالک بن دینار فرماتے نے ٹھہر جا پھر میں تیرے واسطے اونٹنی دا انتظام کراں کچھ سامان تینوں دیواں آپ فرماتے نے انہیں نہ بڑی تکھی نگاہ نہ میرے استاد گرامی اس سے مدرسے تھی جنہوں کو میں قرآن مجید حفظ کیتے ہیں الحمدللہ آپ تشریف لے کے آئے میں اپنا خوش آمدید کہنا آپ فرماتے نے منو آکھیا میں تیرے لیے اونٹنی دا انتظام کراں تے پیدل حج کر جا رہے تے اونٹنی تے چلا جا آپ فرماتے نے انہیں تکھی نگاہ نہ ترچھی نگاہ نہ غصے دی نگاہ نہ میرے بل بکھیا تے کہنے لگا مالک بن دینار تینوں تے میں بڑا سیانہ بندہ سمجھیا سی آپ فرمان لگے تے ایدے وچ کام عقلی کیڑی ہے کہ میں تینوں سواری دے رہا کہنے لگا تو قرآن نہیں پڑھیا فرمایا پڑھے تو کہنے لگا وہ جڑا اللہ نے قرآن جو فرمایا ہے وَأَذِّلْ فِي النَّاسِ بِالْحَجِّ يَأْتُوكَ رِجَالٌ وَعَلَى كُلِّ ضَامِرٍ يَأْتِينَ مِنْ كُلِّ فَجٍّ عَمِيقٍ وہ جڑا اللہ نے فرمایا کہ پیدل حج کرنا ہوں گے تو میں تو وہ ثواب لینا آیا تو
مینوں سواریاں دا مشورہ دے رہے ہیں آپ فرمان لگے اینا کہہ کے تو ٹر پیا او اپنے لتانوں گسیٹ دا ہویا جا رہا فرما دے قدرتی طور تے اس سال میں بھی حج کرنا سی فرما دے جدو میں حج کیتا طواف کعبہ کیتا حج کرنے واسطے جدو ٹرے میدان مینا دے اندر گئے مزدلفہ چ قیام رات کیتا جدو عرفات چ گئے تے کینکریاں مار کے فرما دے جدو میں مڑیا نا حج کر کے تے اوتھے بڑے لوگ جمع میں پوچھا کہ ایتھے کی ہویا کہنے لگے لوگ کہ حضور اتھے کوئی حاجی ہے کوئی معذور نوجوان ہے انج رو رو کے دعاواں پہ کردہ نا کہ او دی دعاواں نا انج لگ دا کلیجے پھٹ جانے نے تے حضور لوگوں دی دعا واسطے نالے رو رہے نے نالے دعا سن لے تے نالے دی دعا چی شامل لے فرما دے میں قریب گیا تے ویکھیا تے اوہی نوجوان پہ دعا کرے آپ فرما دے نالے ہاتھ چوکے دعاواں کردہ نالے رو کے کہنے لگا یا اللہ پیدل لے آیا ہوں کہنے لگا ربا تو پیدل بلایا میں پیدل ہی آگیا ترن جو کی طاقت کوئی نہیں پھر بھی آگیا عرض کردہ یا اللہ تیرے کعبے دی زیارت بھی کرے آیا نہ مینا دی اندر قیام بھی کرے آیا مزدلفہ جرات بھی گزار آیا عرفات دی اندر قیام بھی کر لیا یا اللہ ہن میں شیطان دے نال اپنی دشمنی دا اظہار بھی کرے آیا او دے نال میں لڑائی کر کے پتھر بھی مار آیا کہ رو کے کہنے لگا ربا ہونا حجی قربانی کرن جا رہے نہیں کہنے لگا یا اللہ میرے کل قربانی جو گا جانور کوئی نہیں نہ تیری بارگاہ اپنی جان قربان کرنے آیا حضرت مالک بن دینار فرما دے نہیں انہیں نایا کہ چیخ ہماری انہیں روح پرواز کر گئی ہاتھ پہ گئے بھی تو یہ آواز آئی جڑے گھر بیکھنے ہوتے نے وہ گھر بیکھ کے چلے نے جڑے گھر والا بیکھنے ہوتے نے اسی واپس نہیں جانتے جڑے بیت اللہ بیکھنے ہوتے نے جڑے بیت اللہ ویکھن ہوندے نے تے اوتے ویکھ کے جا رہے پر جڑے اللہ ویکھن ہوندے نا رب انہاں نوں واپس جان نہیں دیندا میں جو پڑھیا کرنا جڑے محرم راز حقیقتاں دے جڑے محرم راز حقیقتاں دے اور راز حقیقت کھول دے نہیں جنہ نہیں ویکھیا او کرن گلا جنہ نہیں ویکھیا او کرن گلا جنہ ویکھ لیا او کرنے گلا آدم علیہ السلام نے 40 حج پیدل کیتے ایک قدم اٹھاندے سن تے 3 دن دا سفر ہو جاندہ سی جتھے جتھے آدم علیہ السلام دے قدم مبارک لگے اتھے اتھے اج شہر آباد نے تے جتھے قدم نہیں لگے صرف گزر گئے اتھے اتھے گاؤں آباد نے حضرت امام حسن امام حسین رضی اللہ تعالی عنہما آپ نے 25 حج پیدل مدینے تو مکے کی تھے تسی سبحان اللہ نہیں بولی 450 کلومیٹر سفر ہے میرے والے بیکھو بھائی توجہ ادھر رکھو 450 کلومیٹر سفر ہے پیدل حج مدینے تو مکے 25 حج کی تھے لوگاں نو سواریاں دے کے نا تے اتے سامان لد کے تے فرماتے نے جاؤ حج کر کے آؤ تو سب ویکھیا نا لوگ محفل چ عمرے دا ٹکٹ رکھ دے عمرے دا پیکج دین دے
یہ جڑی عمرے تے حج دی پیکج دی روایت ہے نا، یہ بھی علی دے پترا شروع کیتی ہے۔ لوگ عمرے تے ٹکٹ دیندے نے، ہون ٹکٹاں نے تے ادو اونٹنیاں سن، اونٹ دیندے نے، اونٹنیاں دیندے نال سامان دیندے نے، پیسے دیندے نے، جاؤ حج کر کے آؤ۔ لوگ حج کرن ٹر پیندے نے تے آپ احرام بند کے تے دوویں ویر پیدل ٹر پیندے نے۔ حاجی جدو ویکھدے نے کہ مرشد پیدل تے اسی سواریاں تے حاجی سواریاں تو اتر کے بھی پیدل نال ٹردے نے، امام حسن فرماتے نے تسی سواریاں تے جاؤ۔ حاجی کہندے نے تسی پیدل تے اسی سواریاں تے کیویں؟ تے امام حسن فرماتے سن کہ میں اپنے آپ تے پیدل حج کرنا آپ ہی فرض کیتا ہے۔ کسی ایک دن پوچھا حضور راز دی گل دسو، راز کی ہے؟ فرمایا رب نے فرمایا علی کل دامری یاتین من کل فج عمیق، رب نے پیدل حج کرنے والے دی شان قرآن چ بیان کیتی ہے۔ آپ نے ارشاد فرمایا میں پیدل حج اس واسطے کرنا جے قیامت نو رب نے پوچھ لیا کہ تو میرے گھر پیدل نہیں سایاں آ سکدا تو میں کی جواب دے گا؟ تو پیدل حج کرن جاتے سن۔ میں یہ موضوع اس واسطے بھی بیان کر رہے ہیں کہ ساڑی اجتماع دے اندر یا سامعین دے اندر جنہوں اللہ نے توفیق دیتی ہے، صحت بھی ہے، طاقت بھی ہے، مال بھی اللہ نے دیتا ہے، انہوں تے حج فرض بھی ہو گئے، تے اگر تسا ارادہ نہیں کیتا تے ارادہ کر لو کہ میں ہن حج بیت اللہ دی سعادت حاصل کرنی ہے، جوانی چی کر لو، بڑے پہ بھی جو کرنا ٹھیک ہے، مگر جنہ جنہ انسان بڑے پہ دی طرف جاندہ ہے پھر وہ مشقت والا حج ذرا مشکل ہو جاتا ہے۔ کوشش کرو کہ جوانی چی حج بیت اللہ دی سعادت حاصل کرو۔ دنیا دے سارے نظام تو ہاڑے تو پہلے بھی چل دے سن، تو ہاڑے بعد بھی چل دے ہی رہنے نے۔ انسان یہ سمجھدا ہو رہے میں نہ ہویا تے کی بننا ہے، بھائی تیرے پہلے بھی چل دے سن تے بعد بھی چل دے رہنے نے۔ حج بیت اللہ دی سعادت واسطے جاؤ، جنہ جنہ نو اللہ نے توفیق عطا کی تھی، ارادہ بھی کرو تے دعا بھی کرو سارے، تسی میرے واسطے میں توہاڈے واسطے، اللہ سارے نو حج بیت اللہ دی سعادت ہر سال اور بار بار عطا فرمائے۔ گرامی قدر حضرات، میرے نبی نے فرمایا من حج ولم یزرنی فقد جفانی، فرمایا جڑا حج کرے پر مینوں ملن مدینے نہ آوے، فرمایا او محمد نال بے وفائی کر کے چلے آئے۔ او بے وفائے محمد دا جڑا حج تے کعبے کرے مینوں مدینے ملن نہ آوے۔ بھائی کملی والے دا گھر آج بھی کعبے جاؤ نا، اللہ توفیق دے وے تے صفا مروہ والے دروازے جو نکلو تے او سامنے مکان نظر آؤں ہے جتھے کملی والے دی ولادت ہوئی، یعنی کعبے دا بالکل گوانڈ۔ ہن تے دیوارہ نے حضور دے دور سے دیوارہ نہیں سن، تے ظاہری بات ہے کہ او دو لوگ نبی پاک دا گھر سامنے ویکھ دے سن، کعبے دے سامنے نظر آؤں سن۔ یہ مطلب ہے کملی والے کعبے دے کول رہے، گوانڈ رہے۔ 53 سال میرے نبی نے مکے گزارے، آخری 10 سال حضور نے مدینے گزارے۔ مدینہ کعبے تو 450 کلومیٹر 300 میل دور ہے۔ بھائی محبوبہ نو دور تے نہیں نہ کری دا، پر 53 سال کول رکھے آخری 10 سال آکھیا سونیا ہن او مدینے جا کے ڈیرے لا۔ خیال تے آؤں دا نا کہ یار اتھے رب دا گھر سی تے اور سامنے تے نبی پاک دا گھر سی، حضور اتھے ہی رہندے، اے مدینے کیوں بھیجیا؟ فرما کملی والے جے تیرا گھر بھی میرے گھر دے قریب رہا نا تے میرے گھر دا حج تے کرن لوگا آنا ہی آنا ہے، پر حج کر کے آکھن گے چلو رب کو لائیاں او جاندے جاندے نبی پاک دا گھر اتھے حضور نو بھی مل جائیے۔ فرمایا نہیں سونے تو ذرا دور ڈیرا لا، میں ویکھاں مینوں ملن کیڑا ہوندا میرے یار نو ملن کیڑا جاندا ہے، کیڑا جڑا نیت کر کے میرے یار نو ملن جاندا ہے۔ حاجی جدو حج کر لیندے نے پھر تڑپ مدینے دی شروع ہو جاندی ہے، پھر دل کردا ہن میں مدینے والے دی بارگاہ جاواں تے سرکار دا شکریہ ادا کر کے آواں، سید عالم دی بارگاہ دی حاضری تے حضوری پیش کر کے آواں۔ پھر مدینے وال حاجی ٹور پیندے نے۔ گرامی قدر حضرات اتھے جا کے 40 نمازاں مسجد نبی چ ادا کر دے، جڑا مسجد نبی وچ 40 نمازاں ادا کر لے رسول کریم علیہ السلام نے عدت شفاعت اپنی واجب کر دیتی، بلکہ میرے نبی نے فرمایا جڑا مدینے آوے تے مدینے دی مشقت کسے پریشانی نو حضور نے فرمایا ہنس کے قبول کر لوے، میرے مدینے دی مشکلات نو قبول کرے، فرمایا میں محمد قیامت نو دی شفاعت کرانگا۔ وعدہ کر لیا نبی پاک نے شفاعت دا۔ کولین دے والی جڑے ویلے ہجرت کر کے مکہ چھڑ کے جا رہے
ادھی رات ویلے وہ شہر چھڑنا جتے 53 سال میرے نبی نے گزارے، جتھے میرے آقا دے بچپن دیاں یاداں نے، جتھے دادکیاں دیاں یاداں نے، جدو کملی والے نو مکہ چھڑنا پہ گیا، ادھی رات ویلے کملی والے مکے جو نکلن لگے، ایک باری مڑ کے میرے نبی نے کعبے والے ویکھے آؤ، سرکار دیاں کجی اتھرو آ گئی، تے رو کے فرمایا کعبہ تیریاں بڑیاں عظمتاں نے، تیرا چھڑ کے مینوں جا منو دل نہیں ہو کر داؤ، پر کی کراں تیرے واسی مینوں وسن نہیں دے دے۔ اس ویلے میرے نبی نے رو کے آسمان والے ویکھے آؤ، عرض کی دی ربی ادخلنی مدخل صدقیوں وَأَخْرِجْنِي مُخْرَجَ صِدْقِيًا وَاجْعَل لِّي مِن لَّدُنكَ سُلْطَانًا نَصِيرًا۔ میرے نبی نے کعبے بلبے کے عرض کی تھی کعبے والے آؤ، میں او شہر چھڑ کے چلے آؤ جدے نال مینوں پیار ہے، مینوں اوتھے لے جا جدے نال تینوں اس شہر لا جا جدے نال تینوں پیار ہے۔ پھر رب نے یار نو مدینے دا راہ وکھایا، میرے نبی اس مدینے آئے، اس مدینے کہ میرے نبی کریم علیہ السلام نے فرمایا لوگ مدینے والے این جاؤن گے، فرمایا جی میں سپ اپنی بیل والا ہوں دا نا، اپنی کھوڑ والا ہوں دا ہے، فرمایا لوگ این جو میرے مدینے وال کھچے چلے آمن گے۔ نبی پاک مدینے دے قریب ہونا، جدو سفر تو ہونا تے مدینے دے قریب ہونا تے اپنے کندھے تو آپ نے چاندر اتار کے سواری نو تیز کر دینا تے لمبے لمبے سانس لے کے میرے نبی نے فرمانا کیا مدینہ تیری ہوا ہے۔ حضرت امام مالک رحمت اللہ علیہ جذب القلوب دے اندر حضرت شیخ عبدالحق محدث دہلوی نے لکھیا کہ حضرت امام مالک فرماندے نے مدینہ طیبہ دی ہواواں چ اج بھی میرے نبی دے ساواں دی خوشبو ہے، اج بھی میرے آقا دے ساواں دی خوشبو ہے۔ حضور ایک سفر تو واپس آئے تے صحابہ دے جسم تے نا کپڑیاں تے دوڑ پہ گئی تے صحابہ اس طرح کر کے کپڑے جھاڑ رہے، میرے نبی نے فرمایا اے مدینے دی دوڑ ہے، فرمایا غبار المدینہ فیہ شفا، فرمایا رب نے مدینے دی توڑ چ بھی شفا رکھی ہے۔ او مدینے دی مٹی جیڑا میرے نبی نو پیار ہے، اس توڑ نال میرے نبی نو پیار ہے۔ نوجوانوں ہر ایمان والے دی یہ دل دی خواہش ہے کہ زندگی چ ایک بار کعبہ ویکھاں، زندگی چ ایک بار مدینہ طیبہ ویکھاں، سید عالم دی بارگاہ دیاں حاضریاں تے حضوریاں پیش کر کے آواں، آقا دی بارگاہ چ میں سلام نیاز پیش کر کے آواں۔ تائیوں تے ہر سنی تے عاشق کہندا ہے کملی والیا سنو جے میرے دکھڑے تے سناواں یا رسول اللہ، سنو جے میرے دکھڑے تے سناواں یا بند کر لو تو دوویں ہاتھ اے انج کر کے انج بلند اس طرح جدہ دل کردہ میں حضور نو دکھڑے سنا لما مدینے دی درخواست ایک باری پیش تے کر حضور نو وکھی حضور ایڈے لاجپال نے درخواست کوئی کرے تو میرے نبی خالی نہیں جان دے دے درخواست کریے آؤ سارے مل کے انہیں مل کے میرے نال پڑھیے سنو جے میرے دکھڑے تے سناواں یا رسول اللہ، سنو جے میرے دکھڑے تے سناواں یا رسول اللہ، سنو جے میرے دکھڑے تے سناواں یا رسول اللہ، کہ آنکھوں تے مدینے میں بھی آواں یا رسول اللہ، کہ آنکھوں تے مدینے میں بھی آواں یا رسول اللہ، اچھی بول کے آنکھو جے آنکھو
مدینے میں بھی آواں یا رسول اللہ جے آکھو تے مدینے میں بھی آواں یا رسول اللہ مدینے آن نہیں دیندی غریبی یا رسول اللہ مدینے آن نہیں دیندی غریبی یا رسول اللہ کرم کر دو کرم کر دو حبیبی یا رسول اللہ کرم کر دو کرم کر دو حبیبی یا رسول اللہ سنو جے میرے دکھڑے تے سناواں یا رسول اللہ سنو جے میرے دکھڑے تے سناواں یا رسول اللہ جے آکھو تے مدینے میں بھی آواں یا رسول اللہ جے آکھو تے مدینے میں بھی آواں یا رسول اللہ ایک باری پھر پڑھ دیو آخری باری پر میرا دل کردہ ہون تسی پڑھو تو میں سنا ایک بار مل کے سارے آنکھوں سنو جے میرے دکھڑے تے سناواں سنو جے میرے دکھڑے تے سناواں یا رسول اللہ جے آکھو تے مدینے میں بھی آواں یا رسول اللہ جے آکھو جے آکھو تے مدینے میں بھی آواں جڑا نہیں پیا بولدا دلوں تے کہندا ہوئے گا جے آکھو تے مدینے میں بھی آواں اعلیٰ حضرت فرماتے ہیں مدینے کے خطے خدا تجھ کو رکھے غریبوں فقیروں کے ٹھہرانے والے جے آنکھوں تے مدینے میں بھی آواں یا رسول اللہ ایک باری آنکھ بند کر کے گنبد خضرات تصور کر کے آنکھوں جے آنکھوں تے مدینے میں بھی آواں یا رسول اللہ مدینے آن نہیں دیتی غریبی یا رسول اللہ مدینے آن نہیں دیتی غریبی یا رسول اللہ کرم کر دو کرم کر دو حبیبی یا رسول اللہ کرم کر دو
کرم کر دو حبیبی یا رسول اللہ۔ اللہ ساڑھے بختاں دا ستارہ بلند کرے، سانو بار بار سانو ساڑھے والدین اولادا نسلانو ہر ایمان والے نو اللہ بیت اللہ شریف دی مقبول تے با ادب حاضری، بہجے بیت اللہ دی سعادت عمرہ دی اساتہ تے حضور دے در اقدس دی حاضری نصیب فرمائے، آمین و آخر۔